غوث پاک بول سکتے کہ نہیں؟ بول سکتے بول دے کہ نہیں؟ کوئی بندہ آندا ہے کہ تسی بول رہے ہو، مینوں کہندا ہے تسی بول رہے ہو تسی غوث پاک ہو، میں کہ تسی نماز پڑھ دے ہو تسی محمد رسول اللہ ہو؟ کہ جی غوث پاک دا بولنا کتھے تے تہاڈا بولنا کتھے؟ میں کہ محمد مصطفیٰ دی نماز کتھے تے تہاڈی کتھے؟ تے تسی چھوڑ دیو نماز، روزہ رکھنا چھوڑ دیو، حضور دی نماز کتھے؟ انہاں دی ہوا تک جتی تک نہیں تسی پہنچ سکتے ہو تے پھر نماز چھوڑ دیو، روزہ چھوڑ دیو، حج چھوڑ دیو، زکوٰۃ چھوڑ دیو تے او نہیں او مقام ساڈا کہ جس طرح تسی نماز اس دے باوجود کہ تہاڈی نماز نو حضور دی نماز دی ہوا بھی نہیں لگی پڑھ رہے ہو، اسی طرح اسی بھی دو چار لفظ بول رہے ہیں پاویں غوث پاک دے مقام دی ہوا بھی سانوں نہیں لگی تے بول دے نا تے بولنا سنت ہے۔